میرے نبی نے فرمایا اے میرے صحابہ میرا کوئی بھی غلام ایسا نہیں کہ جڑا میرے تے درود و سلام پڑھے تے میں نہ سنا کامران یہ جتنی اے میرے بزرگوں جتنی سبحان اللہ تسی میں نے دیتی ہے نا اے میں تو آنو واپس کیتی تے دوبارہ سنو نا میرے کریم نبی نے فرمایا لیس من عبدی یصلی علیک الا بلغنی صوتہ حیث کانا میرے نبی نے فرمایا اے میرے صحابہ میرا کوئی بھی غلام ایسا نہیں کہ جڑا میرے تے درود و سلام پڑھے تے میں نہ سنا میرے نبی نے صحابہ عرض کی تھی یا رسول اللہ قل ما بعد وفاتک جدو اس دنیا تو پردہ فرما جاؤ گے پھر بھی اپنے غلامہ دا درود و سلام سنا گے میرے نبی نے جواب دے کر فرمایا نعم اسمعو صلاة آل محبتی فعارفہم فاجبت لہو شفاعت یوم القیامہ میرے نبی نے فرمایا اے میرے صحابہ جیڑا میرا امتی دنیا میں کسے کونے چ بہ کے میرے تے محبت نال پیار نال عشق نال ذوق نال شوق نال بریک نال یقین نال ایمان نال دنیا دے کسے کونے چ بہ کے میرے تے درود و سلام پڑھے میں محمد مصطفیٰ او دے سلام دا جواب بھی دواں گا او دا سلام سنانا بھی تے کل قیامت والے دن اونوں اپنے نال جنت بھی لے کے جاواں گا دوسرے جملے تے جدہ ہاں ٹھریا ہاتھ چوکے کہے گا سونا چھوٹا پیر دیانے اے تسا کہنا ہے جو سب دا مان ترانے سونا چھوٹا پیر دیانے تھوڑا کس کے جو سب دا مان ترانے سونا چھوٹا پیر دیانے جیدے رو سید دادا صاحب واہ واہ تسی سبحان اللہ نہیں بولنی تے مینوں ایک حدیث ہو رہی سبحان اللہ ایک حدیث ہو رہے پھر کوٹی سبحان اللہ دی آوے چلو جی ایک حدیث اور چھڑ لگو صحیح فرمیندن اے میرے صحابہ جیڑا میرا امتی دنیا تے رہ کے میرے تے درود و سلام پڑھے فرمایا اے میرے صحابہ اینی چھتی ٹھنڈا پانی آگ نہیں بجوندا جتنی چھتی درود پڑھا نالیا دے اللہ کو نام آپ فرما دیتا اچھا جی ایک حدیث اور بھی چھوڑ دو میرے بزرگوں یہ رب دا شکر ہے کہ رب نے فقیر نو ٹائم بھی اس ویلے دیتا ہے جس ویلے رب دی رحمت بڑی عروج دے اچھا ایک حدیث اور سن لو میرے کریم نبی نے فرمایا اے میرے صحابہ جڑا میرا امتی دنیا تے کسے کونے چ بیٹھ کے میرے تے درود و سلام پڑھے کل قیامت والے دن میں محمد مصطفیٰ خود عہدہ نال مصافہ کراں گا میرے بزرگوں نہیں بولے تسی نہیں بولے تے مینوں ایک حدیث ہو رہی چلو جی اور سن لو میرے کریم نبی نے فرمایا اے میرے صحابہ جڑا میرا امتی دنیا دے کسے کونے چ بیٹھ کے میرے تے درود و سلام پڑھے سبحان اللہ میں غلام بندہ دی بھی توجہ چاہنا میرے نبی نے فرمایا اے میرے صحابہ جڑا میرا امتی دنیا دے کسے کونے چ بیٹھ کے میرے تے درود و سلام پڑھے یا رسول اللہ ہوئے گا کہ فرمایا کل قیامت والے دن او سب تو پہلے میرے نال ملاقات کرے گا میرے بزرگوں میری گل بھی سمجھ آ رہی ہے کہ مینوں ایک حدیث اور آندی ہے ایک حدیث اور سنا دیاں اچھا جی ہن جڑا بندہ کہندا ہے نا انکل کامران جڑا بندہ کہندا ہے کہ میں سبحان اللہ نہیں بولنی تگڑا ہوے میرے کریم نبی نے فرمایا اے میرے صحابہ جڑا بندہ دنیا تے رہ کے میرے تے درود و سلام پڑھے یا رسول اللہ ہوئے گا کی مقام ہے فرمایا کل قیامت والے دن جبرائیل انہوں باندھ کو پھاڑ کے خود پل سرات تو گزارے گا محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے محمد ہمارے
سبحان اللہ ایک تسی نہیں بولے تے مینوں ایک حدیث اور بھی آندی ہے سبحان اللہ میرے بزرگو جننے بندے بھی تسی بیٹھے ہو نا یقین بھی کرو میں انیاں حدیثاں تانوں سنا سکدا سبحان اللہ اچھا جی حدیث کا مزہ لے میرے کریم نبی نے فرمایا اے میرے صحابہ جڑا بندہ دنیا تے رہ کے میرے تے درود و سلام پڑھے فرمایا آخری وقت اسرائیل اودی روح اچ قبض کرے گا جج نبیوں دے قبض کیتی جاندی اللہ اللہ سبحان اللہ سبحان اللہ میرے بزرگو اج تانوں بولنا پینا ہے اے پیسے دے دو نہ دے دو سبحان اللہ دے سبحان اللہ اچھا جی ہن ایک حدیث اور سن لو میرے کریم نبی دی بارگاہ طیبہ کے اندر جبرائیل امین حاضر ہویا سبحان اللہ کون حاضر ہویا جبرائیل اور جبرائیل کیسے چھوٹے بندے دا نام نہیں جبرائیل ہوئے جڑا کتب سماویاں دا حافظ ہے بیت المعمور دا خطیب ہے توریت دا بھی حافظ ہے انجیل دا بھی حافظ ہے زبور دا بھی حافظ ہے تے قرآن مجید دا بھی حافظ ہے اچھا ان کمی جبرائیل کمی بڑھ کے ساٹھے نبی تے بوے تے آیا آکے عرض کیتی ان جبرائیل جڑی گل کیتی ہے او میں کرن لگا جبرائیل ہاتھ بن کے یا رسول اللہ میں جبرائیل ہاں یا رسول اللہ میں جبرائیل ہاں میری طاقت دے کمال ہے میں درختاں دے پتے گن سکدا آسماناں دے ستارے گن سکدا میری طاقت دے کمال ہے یا رسول اللہ میری طاقت دے کمال ہے میں زمین دے ذرات گن سکدا سمندر دے پانی نو قطرے قطرے وچ گن سکدا اے کون کہہ رہے جی نہیں بولے تسی ایک باری کون کہہ رہے جبرائیل جبرائیل کہہ رہے کہ یا رسول اللہ میں جبرائیل ہاں میری طاقت ہے کمال ہے میں درختوں دے پتے گن سکدا آسماناں دے ستارے گن سکدا زمین دے ذرات گن سکدا سمندر دے پانی نو قطرے قطرے وچ گن سکدا لیکن یا رسول اللہ جیڑا بندہ تواڈے تے درود و سلام پڑھدا ہے نا اللہ دیاں جڑیاں رحمتاں او دے تے وسدیاں نے او میں نہیں گن سکدا اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سبحان اللہ سبحان اللہ میرے بزرگوں میری گل دی سمجھ آ رہی ہے سبحان اللہ اچھا کامران بھائی ایک میں نو آندا جی کہ نبی جان دے کچھ نہیں میں کیا جڑا نبی کچھ نہیں جاندا او تیرا اللہ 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 کیا بات نبی سن دے کچھ نہیں میں کیا جڑا نبی کچھ نہیں سندا او بھی تیرا کہنے لگا نبی مر کے مٹی ہو گئے میں کیا جڑا نبی مر کے مٹی ہو جوے او بھی تیرا کہنے لگا دھیان بابا پھر تواڈا کیڑا ہے میں کیا سن ہوئے ساڈا نبی تے او ہے جڑا بیٹھا فرش تے ہوے خبر عرشاں دیا دے سبحان اللہ کیا بات ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ سبحان اللہ میرے بزرگوں ویکو عجاب دا پتر آیا ہوئے تے بڑی خوش ہوئے ہو وہ اس مہینے جامینہ دلال آیا ہے سبحان اللہ تے بولو نا میں نہیں ایک بڑی دو میں ہاتھ چوک کے ایک بندہ سبحان اللہ پڑھدا پے تے نال اللہ نہیں پڑھدا ہن تسی آپ سوچو انہاں دوواں وچ خوش نصیب کیڑا ہے اچھا میرے کریم مالک نے فرمایا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ اللہ والا جدو کوئی نعمت ملے اس نعمت دا چرچا کرو تے شکر ادا بھی کرو شکر ادا بھی کرو اچھا میرے بزرگوں خاموشی تسی خاموش ہو گئے ہو تے میں تواڈی خاموشی دی نظر ایک حدیث کردا پیا میرے بزرگوں ایک توجہ بڑی چیز ہے جے سارے بندے کر لو تا حدیث سنو میرے رسول نے فرمایا اے میرے صحابہ کل قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا فقط میرے اللہ دے عرش کا سایہ ہوئے گا فرمایا اے میرے صحابہ جیڑا بندہ دنیا تے رہ کے رب دا شکر ادا کرتا رہا کل قیامت والے دن رب خود انہوں اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا سبحان اللہ سبحان اللہ
گل سن کے میرا دل پہ کر رہا ہے ایک حدیث اور آوے اچھا ہوں اے لفظ میرے منہ چو نکل رہے ہیں پر اے لفظ میرے نہیں زارا دے بابا دے لفظ نے جو ہے زارا دے بابا دے لفظ نے میرے کریم نبی نے فرمایا ہے میرے صحابہ جنہوں دنیا تے اللہ نعمت عطا کرے پھر اس نعمت تے اور اب تک شکر ادا کرے یا رسول اللہ ہوئے گا کہ فرمایا اللہ زمانے دے محتاجی کو دور کر دے گا سبحان اللہ سبحان اللہ میرے بزرگوں میں نو ایک حدیث اور چیتے آ گئی ہے او بھی سن لو میرے کریم نبی نے فرمایا ہے میرے صحابہ جدو کھانا کھا لو کی کھاؤ کھانا کی کھاؤ کھانا کھان تو بعد فرمایا جڑا بندہ پڑھے الحمدللہ رب کا شکر ادا کرے فرمایا اللہ انہوں اتنا اجر عطا کرتا ہے اتنا اجر عطا کرتا ہے اتنا اجر عطا کرتا ہے یا رسول اللہ کتنا فرمایا جتنا اجر روزے دار نو سارے دن دا روزہ رکھن دا لبدا ہے اوے اتنا اجر صرف روٹی تو بعد الحمدللہ کہن والے لبدا ہے سبحان اللہ سبحان اللہ میرے بزرگ ہے تسی میرے گال سمجھ دے کونے کوئی سبحان اللہ تے مینوں اللہ دی نعمت تے شکر ادا کرن دے حوالے نال ایک حدیث اور بھی آندی ہے ایک حدیث اور سنا دیا سبحان اللہ نبی رحمت نے فرمایا حضرت امام علی متقی الہند نے اپنے اس حدیث نو نقل فرمایا کہ حضور نے فرمایا کل قیامت والے دن کچھ ایہو جے بندے ہوں گے جنہاں نو اللہ جنت وچ نورانی منبر عطا کرے گا سبحان اللہ کل قیامت والے دن کچھ ایہو جے بندے ہوں گے جنہاں نو اللہ کل قیامت والے دن جنت وچ نورانی منبر عطا کرے گا تے پوچھا جائے گا یا اللہ اے بندے کون نے جنہاں نو جنہاں پروٹوکول دیتا جا رہا ہے مولا اے صدیق نے سبحان اللہ آواز آئے گی نہیں اللہ اے شہید نے آواز آئے گی نہیں تو یا اللہ انہا پروٹوکول دیتا جا رہا ہے پھر اے بندے کون نے آواز آئے گی اے میرے محبوب اے بندے اونے جنہاں نو میں دنیا تے نعمت ادا کی تھی تو پھر انہاں نے اس نعمت تے رب کا شکر ادا کیتا سبحان اللہ کیا بات سبحان اللہ 10-12 بندے تے ادھر نے جنہاں کہتے ہیں کہ دیان بابا اسی سبحان اللہ بولنی ہی نہیں سبحان اللہ آج تو انو بولنا پہنا ہے سبحان اللہ اچھا ایک حدیث میں اور سنا دینا سبحان اللہ نہیں اچھا توجہ میری گل تے توجہ کرے اللہ نے فرمایا جی تساں فرماندے ہو بھئی تسی نہیں بولے اے ایک حدیث اور آئی تساں نہیں بولے ایک حدیث اور آئی یہ بڑے سیانے لوگ نے میں انہاں نو جاننا تساں دیاں حدیثاں پڑے کو ہور سنن واسطے ہی نہ چپ ہی رہنا تساں اے فرماؤ بھی اے ہن تساں نہ بولے تے اگے نہیں جانی پھر سبحان اللہ دی چھل دے سبحان اللہ کیا بات ہے کیا بات اچھا جی بھائی کبرہ ادھر توجہ کرنا اللہ نے فرمایا کل قیامت والے دن اللہ نے فرمایا کل قیامت والے دن ایک ادھر دا بندہ ہوئے گا جنہوں اپنی نیکیاں تے بڑا ایمان ہوئے گا کی ہوئے گا بڑا ایمان ہوئے گا وہ بڑا ہی کہہ رہا ہوئے گا کہ میں بڑا نیکوکار ہوں جی میں بڑا نیکوکار ہوں میرے بزرگوں میں تے بے سوادہ بندہ ہی نہیں اے تسی میں نو بے سوادہ سبحان اللہ توجہ اللہ نے فرمایا اے بندہ ہے انہوں اپنی نیکیاں تے بڑا ہی مانے تے اے بڑا ہی کہہ رہے ہیں کہ میں بڑا نیکوکار ہاں فرمایا اے دے ساری زندگی دے اعمال میزان دے ایک پلڑے تے رکھو نمازاں روزے حج زکات عمرے ٹنڈا سبحان اللہ انہاں ٹنڈا دیاں گل نہیں کر رہا عمرے والی ٹنڈا دی گل کر رہا یار پتہ نہیں تسی سمجھ گئے نہیں رہے سبحان اللہ اچھا اللہ نے فرمایا اے ساری زندگی دے اعمال میزان دے ایک پلڑے تے رکھو ریاض بھائی توجہ یا اللہ تجھے پاسے کی رکھنا ہے فرمایا تجھے پاسے میں رب نے انہوں جنیاں نعمتاں عطا کیتیاں نے انہاں اچوں ایک میرے بزرگ ہے تو اسی خاموش ہو گئے ہوتے میں دوبارہ سنا دینا اللہ نے فرمایا دے سارے زندگی دے اعمال میزان دے پلڑے تے رکھو یا اللہ تجھے پاسے کی رکھنا ہے فرمایا تجھے پاسے میں رب نے انہوں جنیاں نعمتاں عطا کیتیاں نے انہاں
सुभान अल्लाह यार एक बारी फी सबीलिल्लाह सुभान अल्लाह बोल दियो। मैं दोबारा अर्ज करता हूं, अल्लाह ने फरमाया कि सारे जिंदगी दे माल मिजान देख पलड़े ते रखो या अल्लाह दूजे पासे गिर खड़े फरमाया दूजे पासे मैं रब ने इन्हों जिन्नियां नेमतां अता कीतियां ने उन्हां विचों एक नेमत सुभान अल्लाह मेरे बुजुर्गों सारी जिंदगी दी नेकियां दा वजन थोड़ा अल्लाह वालों मिली हुई एक नेमत दा वजन बहुत अल्लाह वालों मिली हुई एक नेमत दा वजन बहुता। हाथ बन के मेरे नबी के सहाबा अर्ज कीती या रसूल अल्लाह या रसूल अल्लाह या रसूल अल्लाह ओ केड़ी नेमत है ओ केड़ी नेमत है कि सारी जिंदगी दी नेकियां दा वजन थोड़ा उस खाली इको नेमत दा वजन बहुता। मेरे नबी ने मुस्कुरा के फरमाया ऐ मेरे सहाबा बंदे मोमिन नो जेड़ा एक वरी साया सुभान अल्लाह। ओ मेरे बुजुर्गों सारी जिंदगी दियां नेकियां एक सादा मोल नहीं ए अदना नेमत है असगर नेमत है छोटी नेमत है ते जदों छोटी नेमत दा मुकाबला नहीं ते साडा नबी ते अकबर नेमत है अफजल नेमत है ए जदों छोटी नेमत दा मुकाबला नहीं बड़ी नेमत दा मुकाबला किवें हो जाएगा। सुभान अल्लाह सुभान अल्लाह। अच्छा जो अल्लाह ने क्या फरमाया कि अल्लाह बोलो जब कोई नेमत मिले उस नेमत दा शुक्र अदा भी करो ते चर्चा भी करो। अच्छा और मैं कुरान मकाम पढ़न लगा अल्लाह ने फरमाया लक़द मन्नल्लाहु अलल मुमिनीना इज़ बअसा फ़ीहिम रसूला सुभान अल्लाह। ऐ मोमिनो मैं तुहाडे ते एहसान कीता है। मैं अर्ज कीती अल्लाह कादा एहसान फरमाया अपना महबूब अदा करके सुभान अल्लाह अपना महबूब अता करके मैं तुहाडे ते एहसान कीता है। या अल्लाह कादा एहसान अल्लाह ने फरमाया अपना महबूब अता करके। मेरे बुजुर्गों अल्लाह ने सानू करोड़ा नेमतां दित्तियां ने पर एहसान जताया नहीं। गड्डी अल्लाह दी नेमत है गड्डी दित्ती एहसान जताया नहीं। जायदाद अल्लाह दी नेमत है जायदाद दित्ती एहसान जताया नहीं। पर जदों वारी आई साडे नबी दे मिलाद दी नबी पाक दे विलादत दी वारी आई मैं अर्ज की मालिक हुण साडे ते एहसान क्यों जता रहा है। मालिक ने फरमाया ऐ मोमिनो मैं तुहाडे ते एहसान कीता है। मैं अर्ज की मालिक वजह की है। मालिक ने फरमाया सारियां नेमतां मेरे खजाने विच आम ने पर मेरा मुहम्मद रब दी नेमत खास है। सुभान अल्लाह। बेशक नारे तकबीर नारे रिसालत नारे खिलाफत नारे हैदरी सुभान अल्लाह। नेमत खास है तेरा मोहम्मद रब दी नेमत है खास है जिन्हें समझ आई हो दोवे हाथ चुक के सुभान अल्लाह। अच्छा जी एक फर्क तो ये हो गया कि सारी नेमतां आप मेरा नबी नेमत है खास। दूजा फर्क भी सुन लो कमरान भाई हर नेमत का नेमत बदल ले गड्डी सी अल्लाह ने गड्डी दी एक्सीडेंट हो गड्डी अल्लाह को फिर मुंडी अल्लाह ने फिर दे दी। एदा मतलब है ए नेमत ए अल्लाह दे खजाने विच और भी है। बेशक कारोबार चंगा सी खान साहब का दौर आया मतलब कारोबार बिजनेस हो गया ना पर अल्लाह को दुआ मंगी अल्लाह ने ये को चंगा दे दिया। एदा मतलब है ये नेमत अल्लाह दे खजाने विच और भी है। बेटे दो साल फोत हो गया अल्लाह को फिर मंगी अल्लाह ने फिर दे दिया। एदा मतलब है ये नेमत अल्लाह दे खजाने विच और भी है। पर जदों बारी आई साडे नबी दे मिलाद दी अल्लाह ने फरमाया है मोमिनो मैं तुहाडे ते एहसान कीता है। अल्लाह को चाहिए फरमाया इतना मोहम्मद रब दे खजाने विच इक्को ही सी जेदे सिर ते खत्मे नबूवत दा ताज सजा के मैं तुहानू अता कर दिता है। फरमाया इतना मोहम्मद ओए इतना मोहम्मद मेरे खजाने विच और नहीं। सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। क्या बात है सुभान अल्लाह। इतना मोहम्मद मेरे खजाने विच और नहीं। इतना मोहम्मद रब दे खजाने विच नहीं। एक फर्क ये हो गया कि सारे नेमतां मेरा नबी रब दी नेमत है खास। दूजा फर्क भी सुन लो दूजा फर्क
کہ ہر نعمت دا نعمل بدل ہے پر میرا محمد رب دے خزانے چکو ہی سی جڑا رب نے سانو عطا کر دیتا ہے۔ اور تیجا فرق بھی سن لو، ہر نعمت وچ کمی ممکن ہے۔ اللہ نے فرمایا ہر نعمت وچ کمی ممکن ہے، ہر نعمت وچ کمی ممکن ہے، ہر نعمت وچ کمی ممکن ہے۔ اور یار اے جملہ سن کے نچن نوں دل کردا ہے، تسی سبحان اللہ نہیں بولدے۔ اللہ نے فرمایا ہر نعمت وچ کمی ممکن ہے، ہر نعمت وچ کمی ممکن ہے، ہر نعمت وچ کمی ممکن ہے، پر میرا محمد رب دی اے رب دی او نعمت ہے جے دے وچ کمی نہیں۔ سبحان اللہ۔ اے جدو کمی کوئی نہیں تے پھر مننا نبی دے صحابہ بھی لاجواب نے، نبی دے اہل بیت بھی لاجواب نے۔ کائنات دا کتا بندہ جڑا صحابہ پاک نو پوکے، کائنات دا کتا بندہ جڑا اہل بیت دا دشمن ہوئے، کائنات دا کتا بندہ جڑا ازواج مطہرات نو پوکے، اے جدو کمی کوئی نہیں تے پھر مننا نبی دے جانتے ہون اللہ بھی لاجواب ہے، نبی دے صحابہ بھی لاجواب نے، نبی دے اہل بیت بھی لاجواب نے، نبی دے ازواج مطہرات بھی لاجواب نے، نبی دا ابو بکر بھی لاجواب ہے، نبی دا عمر بھی لاجواب ہے، نبی دا عمر بھی لاجواب ہے، نبی دا عثمان بھی لاجواب ہے، نبی دا علی بھی لاجواب ہے، نبی دا حسن بھی لاجواب ہے، نبی دا حسین بھی لاجواب ہے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، حیدری۔ سبحان اللہ۔ واہ واہ۔ اللہ نے فرمایا میرے محبوب میں تیرے واسطے تیرے ذکر کو غلام دے کر دیتا ہے۔ تسی سبحان اللہ نہیں کوئی بول اور تسی آپ دسو جیسا ذکر رب غلام کرے اودے چ کمی ہو سکتی ہے؟ اچھا ایک حدیث میں اور سنان لگا تہاڈی توجہ ہے۔ اللہ نے فرمایا اذا ذکرت معي في الاذان والاقامه والتشهد ويوم الجمعه على المنابر ويوم الفطر ويوم التشريق وعند الجماعه على الصفا وفي مروه وفي خطبه النكاح وفي المشارق الارض فما غائبها۔ اللہ نے فرمایا اے میرے محبوب میں تیرے ذکر نو اتنا بلند کر دیتا ہے کہ اذان ہوئے گی تے نال تیرا ذکر، اذان ہوئے گی نال ذکر مصطفیٰ، اقامت ہوئے گی نال ذکر مصطفیٰ، اے روزہ ہوئے گا نال ذکر مصطفیٰ، حج ہوئے گا نال ذکر مصطفیٰ، عمرہ ہوئے گا نال تیرا ذکر مصطفیٰ، عید چھوٹی ہوئے گی نال ذکر مصطفیٰ، عید بڑی ہوئے گی نال ذکر مصطفیٰ۔ اللہ نے فرمایا اے میرے محبوب جتھے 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 ذکر خدا ہوئے گا اوتھے اوتھے ذکر مصطفیٰ ہوئے گا۔ سبحان اللہ۔ نعرہ رسالت۔ سبحان اللہ۔ لگ دے کوئی اس حدیث دی سمجھ نہیں آئی تو میں دوسری حدیث بھی سنا دینا۔ اللہ نے فرمایا قد جعلتک ذکرم، قد جعلتک ذکرم، پتہ نہیں میری گم کون سمجھے گا۔ قد جعلتک ذکرم، قد جعلتک ذکرم من ذکری فمن ذکرک ذکرنی۔ اللہ نے فرمایا ہے میرے محبوب جڑا بندہ ذکر مصطفیٰ کرے اینجی ہے کہ انہیں ذکر خدا کیتا ہے۔ سبحان اللہ۔ بے شک، بے شک۔ لگتا ہے انہوں اس حدیث تیری سمجھ نہیں آئی تو میں تجھی حدیث سنا دینا۔ سبحان اللہ۔ فرمایا یقول اللہ تبارک و تعالی لی یا محمد من ذکرنی فلیس لہو فی جنت نصیب۔ اللہ نے فرمایا اے میرے محبوب جڑا میرا ذکر کرے تیرا نہ کرے، کامران بھائی اللہ نے فرمایا اے میرے محبوب جڑا میرا ذکر کرے تیرا نہ کرے، میرا تے کرے پر تیرا نہ کرے، میرا ذکر کرے تیرا نہ کرے، یاتی علی الناس اے یاتی علی الناس زمانن یجتمعون فی المساجد فلیس فیہم مؤمن۔ اللہ نے فرمایا اے میرے محبوب جڑا تیرا ذکر کرے تے میرا نہ کرے، میرا کرے تیرا نہ کرے، میرا ذکر تے کرے پر تیرا نہ کرے، فرمایا جڑا جشن قرآن تے کرے پر جشن میلاد نہ کرے۔ یقول اللہ تبارک و تعالی لی یا محمد من ذکرنی فلیس لہو فی جنت نصیب۔ اللہ نے فرمایا اے میرے محبوب جڑا میرا ذکر کرے پر تیرا نہ کرے، میرا دے کرے پر تیرا نہ کرے، میں نصیب جنت نہیں رکھی، جنت انہوں ہی ملے گی
नबुव्वत ताजदार खत्म नबुव्वत लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह सुभान अल्लाह क्या बात है चौथी हदीस आवे चौथी हदीस आवे तुहाडी सुभान अल्लाह नहीं आवे ओए तेरे ते मेरे बाबा जान हजरत आदम अलैहिस्सलाम अब्बे दा नाम सुन के होली नहीं बोली दा उच्ची आदम अलैहिस्सलाम जन्नत दे महल्ला ते गए ना ते जाके देखिया जिथे खुदा दा ना ओथे मुस्तफा दा ना जिथे खुदा दा ना ओथे मुस्तफा दा ना ए तुसी बोलदे क्यों नहीं पाए जिथे खुदा दा ना ओथे मुस्तफा दा ना बेटा नू जन्नत दे महल्ला ते गया ते जाके देखिया जिथे खुदा दा ना ओथे मुस्तफा दा ना जन्नत दे दरख्तां दे पत्तियां ते खुदा दा ना ओथे मुस्तफा दा ना जन्नत दे दरख्तां ते खुदा दा ना ओथे मुस्तफा दा ना आदम अलैहिस्सलाम ने फरमाया बेटा लो एक गल याद रखना ना खुदा मुस्तफा तो जुदा है ना मुस्तफा खुदा तो जुदा है सुभान अल्लाह बेशक नारे तकबीर थकते नहीं गए मेरे वीर नारे तकबीर नारे रिसालत नारे खिलाफत नारे हैदरी सुभान अल्लाह बुजुर्गों मेरी गल दी समझ आ रही है सुभान अल्लाह अच्छा हुण है तुसी ना मिलाद पाक दी महफिल विच आए हो केड़ी महफिल विच आए हो मिलाद पाक केड़ी मिलाद पाक केड़ी चाहे और गल भी सुन लो ए एडी अकल है साडी इन्नी जी अकल है ओए इन्नी जी अकल च एडी कोई अकल च मकाम मुस्तफा नहीं जे आ सकदा अच्छा ये फरमाइश में आपकी बात मैं पूरी करता हूँ ठीक है इसके लिए ये बात सुन लें भाई कामरान तवज्जो मैं अब आपको ना समझाने लगा हूँ तवज्जो अच्छा हुण बंदा ना कामरान भाई बंदा 200 मण गन्ना लदे ते लद के सुनारे दी दुकान खड़कावे ते ओनू जाके कवे लाया कंडा लाया कंडा लाया कंडा उन्हें कंडा तो नहीं ले आना पर डंडा ओ पूछे कंडा की करना है तुसी कहो 200 मण गन्ना तोलना है 200 मण गन्ना तोलना है 200 मण गन्ना तोलना है ते वो कहेगा जाओ चवला तेरी माती मारी गई है तेनू नहीं पता मेरा कंडा इन्ने जोगा नहीं ऐसा क्या मेरा कंडा इन्ने जोगा नहीं मेरा कंडा इन्ने जोगा नहीं मेरा कंडा इन्ने जोगा नहीं पता नहीं मेरी घर में कौन समझेगा मेरा कंडा इन्ने जोगा नहीं वो मेरा छोटा जा कंडा माना नहीं तोलगा मेरा कंडा इन्ने जोगा नहीं मेरा कंडा इन्ने जोगा नहीं मेरा कंडा इन्ने जोगा नहीं वो जिन्हें सुनार दे छोटे के कंडे थे मारा नहीं तोले जाते एवं ही मौलवी दी छोटी जी अकल च मकामे मुस्तफा ने जे सुभान अल्लाह क्या बात है बेशक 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 क्या बात है मोहम्मद हमारे मोहम्मद हमारे मोहम्मद हमारे बड़ी शान वाले सुभान अल्लाह भाई क्या भैया आपकी मैं फरमाइश पूरी करने लगा हूँ ये बता दें ये जगह कौन सी है ये 24-14 है 24-14 मेरे बुजुर्गों ये मैंने फरमाइश है कि एक शेर सुना दियो बाबे बुल्ले शाह दा ते हुण मैं सुनाण लगा पर इतना नहीं सुनाना मैं जे इस शेर दा मुल दियो फिर मैं सुनाना इस शेर दा मैंने मुल देना बिस्मिल्लाह बिस्मिल्लाह ठीक है जी अच्छा जी हुण सुनो हज जी कीती जांदे हो अल्लाह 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 हज जी कीती जांदे हो लहू की पीती जांदे हो ओए ए की
کیتی جاندے ہو کھا کے مال یتیماں دا نس مسیتے جاندے ہو اوئے اے کی کیتی جاندے ہو پھٹ دلاندے سیندے نہیں ٹوپیاں سیتی جاندے ہو اوئے اے کی بابے بلے شاہ نے فرمایا حج بھی کیتی جاندے ہو حج بھی کیتی جاندے ہو تے لہو بھی پیتے جاندے ہو اے کی کیتی جاندے ہو کھا کے مال یتیماں دا حج مسیتے جاندے ہو اے کی کیتی جاندے ہو پھٹ دلاندے سیندے نہیں ٹوپیاں سیتی جاندے ہو اے کی کیتی جاندے ہو فرض نمازاں دے ادا کردے نہیں تے نفلاں نہیں دے جاندے ہو اے کی کیتی جاندے ہو تے 24 چند کھالے ہو زور میرا لوا کے اے زور میرا لوا کے سبحان اللہ میں پیتے جاندے ہو سبحان اللہ سبحان اللہ کیا بات زور پیر پیاندہ لوا کے سبحان اللہ میں پیتے جاندے ہو اے تسی کی کیتی جاندے ہو سبحان اللہ ماشاءاللہ بچو تسی ٹھیک کیتے جاندے کیا بات ماشاءاللہ اچھا میرے بلے ہون تسی خاموش ہو گیا نا تو میں تھوڑی خاموشی چ نظر ایک حدیث کردا پیا اچھا ہن ہولی جی گل میں کرنی ہے چش تسی چکنی ہے تے بولنا بھی تسی حدیث دا مزہ لیو رکھ میرے نبی نے فرمایا رکعتین من الفجر فجر کا ویلا ہے حدیث سن کے مزہ لیا جے رکعتین من الفجر خیر من الدنیا والآخرہ میرے نبی نے فرمایا اے میرے صحابہ کل قیامت والے دن ساری دنیا ساری آخرت میزان دے کلڑے تے رکھی جائے گی ساری دنیا ساری آخرت فما فیہا قاری لقیب خطیب عالم مفتی حافظ سارے میزان دے کلڑے تے رکھے جانے گے ساری دنیا پوری آخرت میزان دے کلڑے تے رکھی جائے گی ہاتھ بن کے میرے نبی دے صحابہ عرض کیتی یا رسول اللہ دجے پاسے کی رکھنا ہے دجے پاسے کی رکھنا ہے فرمایا میریاں فجر دیاں پڑیاں ہوئیاں دو سنتاں سبحان اللہ اے جیسے رسول دیاں پڑیاں ہوئیاں دو سنتاں دا مقابلہ نہیں اس رسول دا مقابلہ کی میں ہو جائے سبحان اللہ کیا بات سبحان اللہ اچھا میرے بزرگوں ہون میں گل ختم کرن لگا ہر سال ربی ڈبل تشریف لوندا ہے کہ سنی ایویں لیٹاں لوندا ہے گلیاں سجوندا ہے تے بس گل کی کوئی کردا ہے محمد ہمارے بڑی شان والے انج نہیں نا محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے تسی تاریخ دا مطالعہ کرو ثقافت سکی مانل زنا کرتا سی اوے بڈھا بابا بازاراں دے چوکاں چ ویچیا جاندا سی بیٹی نو زندہ دفن کیتا جاندا سی پر جدوں میرے نبی آئے نے آ کے فرمایا خبردار اللہ جنوں بیٹی دے تے پھر او بیٹی دی شادی کرے او دی پرورش کرے یا رسول اللہ ہوئے گا کی فرمایا او شخص جانے جنت جانے تے میں محمد جانا وہ شخص جانے جنت جانے تے میں محمد جانا بڑھا بابا بازاراں دے چوکاں وچ بیچیا جاندا سی پر جدوں میرے نبی آئے نے آ کے فرمایا خبردار اللہ جنوں خبردار فرمایا جدے اوتے پیو راضی ہوئے گا او دے اوتے اللہ راضی ہوئے گا سبحان اللہ سکی مان بہت زنا کردا سی پر جدوں میرے نبی آئے نے آ کے فرمایا خبردار اللہ نے تہاڈی جنت تہاڈے بیبے دے قدماں تلے رکھ دتی ہے میرے بزرگوں گلیاں بھی سجاؤ لاٹاں بھی لاؤ تے بس گل ایکو ہی کرو محمد ہمارے بڑی شان والے ہمارے بڑی شان دونوں ہاتھ اٹھا کے محمد ہمارے
की जात पहचान, मेरा अल्लाह दरूद पढ़ता है। ہاتھ نیچے ہو چودھری وڈیرا اودا نہ ہوئے تو بندہ آکھے میرے خان صاحب بڑے چنگے نے آپ بہت اچھے نے پیر زمین تے نہ لگے تو اس نبی دا امتی ہو کے جس نبی دے امتی ہونے واسطے نبیوں میں دعاواں کیتیاں ماں دی گود تو سانو سرکار دا کلمہ نصیب ہوئے تے لبا تے اے آ جائے محمد ہمارے بڑی شان والے بندہ سر سٹ کے بہ جائے ہاتھ تھلے کر کے بہ جائے تکلیف نہیں ہوتی جنہوں سرکار دے امتی ہوتے نہ دے جتھے کھڑا ہے جتھے بیٹھا ہے مووی والے ساؤنڈ والے سٹیج والے سارے ہاتھ اٹھا کے آکھو محمد ہمارے بڑی شان والے بڑی شان والے بڑی شان والے بڑی شان والے بڑی شان دیے جن کو رتبے خدا دے نرالے محمد ہمارے بزرگوں میری گل دی سمجھ آ رہی ہے جو جی پچھلیا قوما چھوٹا گناہ کرن مکے کے لکھیا جاندہ سے بڑا کرن شکلہ تبدیل ہو جاندیا سن پر جدو میرے نبی آئے نے ان تسی آپ دسو کیڑا گناہ ہے جیڑا آسان نہیں کیتا پر آواز آئی تو انو چھٹے آتا ہے کل کو یہ محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے پچھلیاں قوماں یا اللہ کپڑے پہ گندگی لگ گئی پاک ہونے ہے فرمایا پہلے کپڑے دا وہ حصہ کٹو پھر پاکی ملے گی یا اللہ ہاتھ پہ گندگی لگ گئی پاک ہونے ہے فرمایا پہلے ہاتھ کٹو پھر معافی ملے گی پر جدو بھائی آئیے ساٹھی اللہ دھیان دے کپڑے پہ گندگی لگ گئی ہے ہاتھ پہ گندگی لگ گئی ہے فرمایا جا کے صاف پانی نال تو لو شاء اللہ پانی تے اودوں بھی سی فرمایا تو انو نہیں پتا کل کوئی ہے محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان بڑی شان والے محمد ہمارے بڑی شان بھائی سننا پچھلیاں قوماں یا اللہ کلو گناہ ہو گئے معافی چاہیے دیئے فرمایا آنکھ کڈو پھر معافی ملے گی یا اللہ پیر کلو گناہ ہو گئے معافی چاہیے دیئے فرمایا پہلے پیر کٹو پھر معافی ملے گی یا اللہ ہاتھ کلو گناہ ہو گئے فرمایا پہلے ہاتھ کٹو پھر معافی ملے گی پر جدو بھاری آئیے ساتھی یا اللہ جان دا ہاتھ بھی مجرم ہے پیر بھی مجرم ہے آنکھ بھی مجرم ہے سوچ بھی مجرم ہے فرمایا پیر کٹنا نہیں ہاتھ کٹنا نہیں آنکھ کٹنی نہیں فرمایا مرن تو ایک لمحے پہلے بھی معافی مانگ لگو اے معافی مانگنا تو اٹا کام میں معاف کرنا وہ جرابتا کام میں یا اللہ وجہ کیے فرمایا کل ایک کریے محمد ہمارے بڑی شان والے سبحان اللہ ہمارے بڑی شان والے سبحان اللہ محمد ہمارے سبحان اللہ شکریہ بھائی شکریہ اللہ پاک آپ کو ہمیشہ خوشحال سبحان اللہ ٹائم بھی بھائی چھوٹے بھائی کے لیے بھی دعا کرنی ہے جی یہ میرے بڑے بھائی ہیں اللہ پاک بھائی کو ہمیشہ خوشحال آباد رکھے اللہ پاک بھائی کو مزید ترقیاں عطا فرمائے آمین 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 بزرگوں ٹائم بھی کافی ہو چکا ہے میرا دل کر رہا ہے آپ کے لیے تو پھر دعا ہی دعا ہے نا آپ کے لیے تو ہم 24 گھنٹے دعا کرتے رہتے ہیں عمران بھائی اللہ پاک آپ پر اپنی رحمتیں نازل فرمائے اللہ پاک آپ کو ہمیشہ خوشحال و آباد رکھے اللہ پاک دعا بھی اور دم کے لیے بھی گزارش کی تھی آپ سے خطاب مکمل ہو گیا جی خطاب مکمل آپ سب سے گزارش ہے کہ اپنا دایاں ہاتھ اپنے سر پہ رکھ لیں
دایاں ہاتھ نہیں جی پہلے دعا کر لیتے ہیں کامران بھائی جی ٹھیک ہے پھر انشاءاللہ جی ٹھیک ہے جی پہلے آپ کی امی کے لیے بھی دعا کرنی ہے جی بالکل انشاءاللہ سب کے لیے دعا کریں سارے ہاتھ اٹھاؤ میرے بزرگوں دل سے ہاتھ اٹھانے ہیں پتہ نہیں کس کے منہ سے آمین نکلے اور ہمارے سینے مدینے ہو جائیں اچھا جی ہاتھ اٹھاؤ اے اللہ تجھے تیری عزت کا واسطہ عظمت کا واسطہ جمال کا واسطہ کمال کا واسطہ تجھے تاجدار ختم نبوت کا واسطہ ابو بکر کی صداقت کا واسطہ عمر کی عدالت کا واسطہ عثمان کی سخاوت کا واسطہ علی کی شجاعت کا واسطہ سیدہ طیبہ طاہرہ عابدہ عالمہ فاضلہ خاتون جنت جناب فاطمہ الزہرا کے پردے کا واسطہ بی بی آمنہ کی عزت کا واسطہ اے اللہ تجھے حسین کریمین طیبین طاہرین مطہرین منیرین شہیدین دونوں شہزادے ہیں امام حسن امام حسین کی شہادت کا واسطہ ہم سب کے تمام مشکلات آسان فرما مولا آج کی یہ محفل اپنی بارگاہ میں قبول کو منظور فرما مولا بالخصوص میرے بھائی کامران کی امی جان کو صحت و تندرستی دے اے اللہ میرے بھائی کامران کی امی جان کو شفائے کاملہ عاجلہ عطا فرما مولا جو کاروبار کی وجہ سے پریشان ہیں ان کو رزق حلال عطا فرما قلب سکون عطا فرما مولا بالخصوص میرے انکل ریاض پر رحمت فرما مولا میرے بھائیوں نے مل کر یہ محفل سجائی ہے سب کے ٹکڑے دور کر دے میرے بھائی جو اس محفل میں تشریف لے آئے ہیں مولا سب کی تمام مشکلات آسان فرما مولا ہم سب کو ہمیشہ خوشحال و آباد رکھ اور یا اللہ بالخصوص میری دادی امی کو بھی شفائے کاملہ عاجلہ عطا فرما اے اللہ میری دادی امی کو صحت و تندرستی دے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین آمین ظفر بھائی چاہتے